رضیت باللہ رب و بالاسلام دینن و بی محمد نبی. آقا فرماندے نے جڑا بندہ فجر دی نماز تو بعد کلمے تین دفعہ پڑھدا ہے، مغرب تو بعد بھی تین دفعہ پڑھدا ہے، یہ مرد یا عورت ہے؟ قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے میں اس بندے نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیاں گا. کلمے پڑھنے والا بندہ آئے گا تے اللہ اس بندے نو راضی کرن دے راضی. یہ دوسری روایت ہے، بھی حسن درجے دی روایت. آقا فرماندے نے عمر کی کہہ رہے ہیں سونے اللہ تیرا رب ہون تے اسلام دے دین ہون تے تواڈے نبی ہون تے میں راضی ہاں. آقا فرماندے نے عمر اے تے تورات، اگر صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے تے نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے. لو کان موسیٰ حیاً، اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے. فرمایا وترک تو مونی، تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے چلے جاؤ، منو چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ، منو چھڑ کے تسی موسیٰ دی پیروی کر لو، لزلل تم تسی گمراہ ہو جاؤ گے. اگر نبی نو چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. آج نبی نو چھڑ کے امتی دے دروازے تے جایا جائے بول دے نہیں ہو جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی، اور جنوں ملے حضوری آقا دی انوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث، آمن حدیث، پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. ہن حدیث سن لو، آقا فرماندے نے قیامت تک 30 جھوٹے نبی آون گے، سلاسون کذابون دجالون، او دجال وی ہون گے، 30 جھوٹے نبی ہون گے، کہن گے اسی نبیاں. لیکن لوگو سن لو، انا خاتم النبیین، خاتم النبیین میں ہاں. اللہ بڑیاں نے رولا پانا ہے خاتم دا مانا گھوٹی ہے، خاتم دا مانا مور ہے. اللہ جی تسی دس دیو محبوب جی دا مانا کی ہے؟ فرمایا لا نبی آبادی فرما گئے ہادی، لا نبی بولو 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 فرما گئے ہاتھی لا نبی. بول دے نہیں جی میں تو لسی پیتی ہے انہیں سست یار. نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء